کراں بھی صحیح تے تانوں کیا سمجھ آسی میں تہاڈی زبان دے اندر تانوں قرآن و حدیث بھی سمجھے نا اللہ دی عزت دی قسم لوگو جڑی بات میرے ذہن دے اندر ضمنن پیان دی ہے میں جناب کو پیا سنانا اور جنہاں لوگاں دی طرف رب نے دیکھ کے مسکرائے رب سونے نے انہاں دی دنیا کی میں حسین بنائی ہے رب نے انہاں دی برزخی زندگی نو کتنا حسین بنائے رب سونے نے انہاں دا میدان محشر دا دن کتنا حسین بنائے میں زیادہ دور نہیں لے جانا اور روحانی طور تے پاک پتن چل دیا پاک پتن دا بادشاہ چشتیاں دا پیشوا تے شہنشاہ زہد الانبیاء جناب حضرت بابا فرید الدین مسعود گنج شکر سرکار دا جدو وصال مبارک ہویا لوگوں ذرا سنو جنہاں لوگاں دی طرف رب دیکھ کے مسکران دے انہاں لوگاں دی قبر والی زندگی دا کیا حال ہے جنہاں بابا فرید الدین دا وصال مبارک ہویا ہے بابا فرید الدین نو جب اللہ دے اندر رکھیا ہے تے آپ دی قبر مبارک دا تویز بن گئے جنہاں آپ دی قبر مبارک دا تویز بنے بڑے بڑے اکابرین اولیاء اللہ آپ کے جنازے دے اندر شریک سن بڑے بڑے مفسر قرآن آپ کے جنازے دے اندر شریک سن بڑے بڑے شیخ الحدیث آپ کے جنازے دے اندر شریک سن جدو باب فرید الدین دی قبر دا تویز مبارک بن گئے اے سارے دے سارے لوگ جناب حضرت خواجہ نظام الدین اولیاء محبوب الہی دی خدمت دے اندر عرض کر دیں اے محبوب الہی رب نے تینوں کاشف دی دولت نال مالا مال کی دے رب سونے نے تینوں کاشف دا علم عطا کی دے ذرا کاشف دے ذریعے ویختا سی اللہ رب العالمین نے بابے دے نال قبر دے اندر کی معاملہ فرمائے بابے دی قبر دے اندر کی حالت ہے ان جنہوں بابے فرید نال پیار ہوئے ذرا آنکھ میں چاک پا کے چشتی دا جملہ وصول کرے لوگوں سنو جدو سارے لوگاں نے نظام پاک نو مجبور کیتا نظام الدین محبوب الہی بابے دی قبر دی طرف متوجہ ہویا ہے اور سارے لوگ نظام پاک نو پہ ویکھ دن نظام الدین بابے دی قبر دی طرف متوجہ ہے بابے دی قبر نو ویکھی جاندا ہے بابے دی قبر نو ویکھی جاندا ہے لوگ نظام الدین نو ویکھی جاندے اور جملہ سنو چشتی دا اچانک نظام الدین نے آنکھ کھولیے نظام الدین دی زبان تو بے ساختہ جرا اعلان بلند ہوئے جرا نعرہ بلند ہوئے نظام پاک دی زبان تو بے ساختہ ایہی جملے نکلے تھی کہ حق فرید یا فرید سبحان اللہ سبحان اللہ شک بوندہ لنگر کھانا لے باب فرید دا لنگر کھانا سوکے دے آپ کے نام دے بولنا بڑا اوکھا ہے سبحان اللہ اجھے تو دو حرف بندہ پڑھ لوے تے پھر آدھے نا بابے نو کچھ پتہ ہی نہیں کہتے نا بابے نا ساڑا کی تعلق اور تینو پتہ ہی نہیں انہوں نے رب نو اپنی زندگی اج راضی کنج کیتا ہے اگر رب کی طلب دی رب نو ملن دی طلب ہے تے آئینہ کھولا بابا بلے شاہ کہنا رب رب کر دے بڑھے ہو گئے ملا پنڈت سارے رب رب کر دے بڑھے ہو گئے ملا پنڈت سارے رب دا کھوج کھرانا نبیہ لمبے سجدے کر کے ہارے